نحمدہ و نصلی علی رسولہ الکریم بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم و رضوان اولئک حزب اللہ۔ عظمت صحابہ کی خاطر ہم جانیں قربان کر دیں گے۔ اگر وطن نے ہم سے خون مانگا تو وطن کا دامن بھر دیں گے۔ سامعین محترم حضرات، صحابہ کرام کون صحابہ؟ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا گلشن صحابہ۔ میں قربان جاوا، وقت بڑا تھوڑا ہے، رب دا قرآن سنو۔ آواز آندی ہے بسم اللہ الرحمن الرحیم محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ میرے آقا علیہ السلام دے یار آپس وچ پیار والے، آپس وچ محبت والے، پروانیوں قرآن دیو۔ میرے آقا علیہ السلام دی حدیث سماعت فرمایا جے۔ میرے آقا فرماندے نے اکرموا اصحابی فإنہم خیارکم۔ میرے آقا فرماندے نے اے کائنات دے لوگو، میرے آقا فرماندے نے میرے صحابہ تو آڈے نالو سب نالو افضل تے اللہ نے نا انہا دی عزت کریا کرو نا۔ پروانیوں قرآن دیو۔ میرے آقا علیہ السلام دے یار، میرے آقا علیہ السلام تو اپنیاں جانا قربان کرنا والے، اپنا مال قربان کرنا والے۔ میں قربان جاوا بدر اندر، احد اندر، خندق اندر اپنیاں جانا قربان کرنا والے۔ اگلی حدیث سماعت فرمایا جے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے لا تسبوا اصحابی، میرے صحابہ نو برا بلا نہ کہو، میرے صحابہ نو گالیاں نہ دیو۔ پروانیوں قرآن دیو۔ میں اس 5 ستمبر عظیم و شان کانفرنس دے اندر اس بات دا اعلان کرنا چاہنا۔ میرے آقا فرماندے نے میرے صحابے نو گالیاں نہ دیو، میرے صحابہ نو برا بلا نہ کہو۔ میں اس عظیم و شان کانفرنس دے اندر اس بات دا پیغام دینا چاہنا۔ آج کوئی دنیا اندر اگر کوئی کالے لباس والا، کوئی کالے دل والا، کوئی میرے پیغمبر علیہ السلام تے ایمان تے شک کرے، عظیم و شان کانفرنس تے اے میرا پیغام نوٹ کرو، میرا پیغام پوری دنیا اندر پہنچاؤ۔ میرے پیغمبر علیہ السلام دے صحابہ دے اگر کوئی شک کرے، اگر کوئی صدیق اکبر دی شان تے شک کرے، میں نو صدیق تو علاوہ اگر صدیق نو اسلام اندروں نکال دیتا جائے پورے اسلام اندر، میں نو کوئی سچا نظر نہیں آئے گا۔ اے میرے پیغمبر دے صحابہ بدر اندر، احد اندر میرے پیغمبر علیہ السلام تو اپنیاں جانا قربان کرنے والے، میرے پیغمبر علیہ السلام دے صحابہ اگر کوئی بکواس کرے اس دی زبان میں کٹ کہتے کتیاں کے پا دیتا جائے گا۔ تے اس گلوں میرے پیغمبر علیہ السلام دے صحابہ، میں اس گلوں کہنا میرے پیغمبر علیہ السلام دے صحابہ سب نالو آلہ، سب نالو افضل لے۔ جڑے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ دی عزت کر دے وہ سب نالو آلہ تے افضل ہے۔